اپنے جواناں دیاں تنہائیاں ویکھ لو تساں ریاضیاں پڑھائیاں نے مینوں کوئی اعتراض نہیں پڑھاؤ ریاضی پڑھاؤ میتھ پڑھاؤ سائنس بناؤ ڈاکٹر کوئی اعتراض نہیں لیکن تساں صحابہ کرام دے کسے پڑھائے ہوندے صحابہ کرام دی سیرت پڑھائی ہوندی اللہ دے دین دا علم پڑھایا ہوندا قرآن تے نبی پاک دا فرمان سکھایا ہوندا تواڈے جوان بھی کدی کسے دیاں دیواراں نہ پھلانگ دے تواڈے جوان بھی کسے دی عزت تے حملہ نہ کر دے ہن تے اتنا گندا معاشرہ آ گیا ہے اتنی بدکاری والا معاشرہ آ گیا ہے سکیاں بیٹیاں دے نال بدکاری دے کسے زبان زدے عام نے ویڈیوز آ چکیاں نے انٹرویوز آ چکے نے بدکاری کرن والے لوگ اتنے عام ہو چکے نے اپنے رشتہ داران دے نال اپنے عزیز و اقارب دے نال ہن تے چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں دے نال بدکاری دے کسے عام نے او دی وجہ کیا ہے انہاں دے کول علم تے ہے لیکن دنیا بھی علم ہے انہاں کول علم قرآن دا نہیں انہاں کول علم نبی پاک دے فرمان دا نہیں جے علم ہے بھی ستئی اساں اس علم نو اہمیت ہی نہیں دیتی جنہاں دے دل وچ اللہ دے قرآن دا علم آ جائے نبی پاک دے فرمان دا علم آ جائے کسے نال بدکاری کرن تے دور دی بات کسے والا نظراں اٹھا کے بھی نہیں ویندے ہوندے دین اسلام دے اندر ایک ایسی عبادت ہے جیڑی عبادت تمام عبادات دے اوتے مقدم ہے اس عبادت نو ساریاں عبادات دے اوتے ایک اہم درجہ حاصل ہے اور یہ عبادت ہوئے گی تے دوسری عبادتاں ٹھیک ہون گی اگر یہ عبادت نہیں تے دوسری کوئی بھی عبادت ٹھیک نہیں ہو سکتی اور اس عبادت نو کرن والا بندہ دنیا اور آخرت دے اندر کامیاب ہو جائے گا اور اس عبادت نو اختیار نہ کرن والا بندہ دنیا دے اندر پشیمان اور شرمندہ اور نادم رہندا ہے اللہ رب العالمین نے اس عبادت دی وجہ تو بڑیاں بڑیاں قوماں نو فضیلتاں عطا فرما دیتیاں اور اے عبادت ایسی پیاری عبادت ہے جڑی انسان دی زندگی واسطے نور ہے منور کر دین والی ہے اور یہ ایسی عبادت ہے جڑی بندے نو اپنے رب دے نال ملاندی ہے یہ دین اسلام دی بہت بڑی عبادت وہ عبادت ہے جڑی عبادت بندے نو او دے رب دی پہچان کرواندی ہے جڑی اللہ دے نبیاں دی سنجان کرواندی ہے جڑی حقوق اللہ اور حقوق العباد دی پہچان کرواندی ہے میں اس عبادت دا ذکر کر رہا ہوں جس عبادت دے بغیر اللہ دے حقوق نو سمجھنا ناممکن ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقوق نو سمجھنا ناممکن ہے میں اس عبادت دا ذکر کر رہا ہوں جڑی عبادت حق اور سچ دی اور حق اور باطل دے فرق واضح کر دی اس عبادت دا ذکر کر رہے ہیں جڑی عبادت اچھائی اور برائی نو واضح کر دی جڑی عبادت اخلاق اور بد اخلاقی نو واضح کر دی جڑی عبادت سچ اور جھوٹ نو واضح کر دی جڑی عبادت لوگاں نو آداب سکھاندی میں اس عبادت دا ذکر کرن لگا جڑی عبادت جنہاں لوگاں دے اندر ہوئے وہ لوگ پوری مخلوق دے اندر ستاریاں دی مانند ہوندے نے جویں ستاریاں نو ویکھ کے پرانے زمانے دے اندر لوگ اور اج بھی سائنسدان راستے معلوم کردے نے وہ عبادت جس انسان دے اندر وہ خوبی موجود وہ عبادت موجود ہوئے لوگ انہوں اپنا رہبر تے رہنما سمجھتے ہیں وہ دے کل پچھ کے اپنی زندگی دے دن اور راتاں گزار دے یہ ایسی عبادت ہے جڑی قرب الہی دا ذریعہ ہے جڑی عبادت کرنا یہ قرب دا ذریعہ ہے یعنی کامیابی دا ذریعہ ہے دنیا اور آخرت دی کامیابی دا اور یہ ایسی عبادت ہے جڑی دنیا اور آخرت دونوں دے اندر کام آئے گی
اور یہ ایسی عبادت ہے کہ یہ عبادت کسی بھی امت دے واسطے ایک قلعے دی اور زرہ دی حیثیت رکھ دی ہے، اور ایک ایسی عبادت ہے جڑی کسی بھی امت دی استقامت دے واسطے، بہتری دے واسطے، سعادت مندی دے واسطے ایک اہم کردار ادا کر دی، اور یہ ایک ایسی عبادت ہے جڑی ساڈیاں نسلاں دا تحفظ کر دی ہے، ساڈیاں نسلاں دے مستقبل نو سنبھال دی ہے۔ وہ عبادت علم ہے۔ علم ایک ایسی عبادت ہے جس عبادت دی ہر وقت بندے نو ضرورت رہندی ہے۔ حضرت امام احمد رحمت اللہ علیہ فرماندے نے کہ علم ایسی عبادت ہے کہ ایک کھان پین تو بھی زیادہ بندے نو علم دی ضرورت ہے۔ کھان پین دی حاجت بندے نو دن وچ ایک دو مرتبہ ہوندی ہے، لیکن یہ جڑی عبادت ہے یہ ہر سانس سانس دے اوتے علم دی بندے نو ضرورت ہوندی ہے، قدم قدم تے بندے نو ضرورت ہوندی ہے، ہر لمحے لمحے ضرورت ہوندی ہے۔ اور یہ ایسی خوبصورت عبادت ہے اللہ رب العالمین نے جدو انسان بنایا نا، انسان بنان تو بعد انسان دے اندر روح پھونکی، روح پھونکن تو بعد روٹی پہلے نہیں دیتی، پانی پہلے نہیں دیتا، یا کوئی اور نعمت پہلے نہیں دیتی، سب تو پہلے یہ عبادت اللہ نے بندے نو دیتی۔ وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا، اللہ پاک نے سب تو پہلے حضرت آدم علیہ السلام نو علم سکھایا۔ علم دے ذریعے اللہ پاک نے فرشتیاں تے برتری دیتی آدم علیہ السلام، لہذا کھان پین تو پہلے یہ عبادت ضروری ہے۔ اور ساڑی امت دی ابتدا جس امت محمدیہ نال ساڑا تعلق ہے، اس امت دی ابتدا بھی ایسے علم دے ذریعے نال ہوئی۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے جدو جبریل امین پہلی وحی لے کے آئے کہ آکھیا اقرا پڑھو، تے آپ نے فرمایا ما انا بقاری۔ ما انا بقاری دا مطلب یہ نہیں کہ میں پڑھیا ہویا نہیں ہوں، میں پڑھنے والا نہیں ہوں، میں کی پڑھا کچھ پڑھنو آوے نا۔ انہاں آکھیا اقرا بسم ربک الذی خلق، اس ذات دے نام نال پڑھو جس ذات نے پیدا کیتا ہے۔ ادو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تلاوت کی تھی۔ اگے چل کے پہلی وحی دے اندر او ذات دا تعارف کروانا ہویا، خلق الانسان من علق اقرا وربک الاکرم، اس ذات دے نال پڑھو جڑی عزت والی ذات ہے، الذی علم بالقلم، اے نہیں کیا جڑا روٹی کھلا رہا ہے، علم بالقلم، او ذات دا تعارف ہے، حالانکہ اللہ دا تعارف ہے کہ اللہ کھلاندا اور پلاندا ہے، لیکن اس جگہ تے پہلی وحی دے اندر نبی پاک دی امت نو جڑا اللہ دا تعارف پیش کیتا گیا ہے، اللہ او ذات ہے جڑا سکھاندا ہے لوگاں نو علم۔ علم الانسان ما لم یعلم، اللہ نے انسان نو او کچھ سکھایا جو جاندا ہی نہیں سی۔ علم آدم الاسماء کلھا، آدم نو ناماں دا نہیں سی پتہ لیکن اللہ نے سکھایا، یعنی اللہ نے اپنا احسان جتلایا کہ میں تانوں او چیز دیتی ہے جڑی چیز تسی جاندے نہیں سو، اس چیز دا نام علم ہے۔ لہذا علم کسی بھی امت دی اور کسی بھی برادری دی، کسی بھی قوم دی، کسی بھی معاشرے دی بہتری واسطے علم ضروری ہے۔ علم تو بغیر معاشرہ سنور نہیں سکتا، اس لیے اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا جو ذکر فرمایا ہے وہ اس انداز دے نال فرمایا ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرمانے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم، اللہ پاک نے اے نہیں آکھیا کہ میں احسان کیتا مومنہ تے نبی پاک نو پیدا کر کے، حالانکہ نبی پاک دا پیدا ہونا اے بھی خوشی دی بات ہے، نبی پاک دا پیدا ہونا ساڈی قسمت دے اندر رنگ لیان والی بات ہے، لیکن اللہ پاک نے ایتھے پیدائش دا ذکر کر کے احسان نہیں جتلا
جتلایا اللہ پاک نے نبی پاک نو ایک ایسا انعام دیتا اس انعام دا ذکر کر کے احسان جتلایا لقد من اللہ علی المؤمنین اللہ نے احسان کیتا مومنہ تے کی کر کے اذ باس فیہم رسولا جدوں اللہ پاک نے انہاں دے اندر ایک رسول بھیجیا نبی بھیجیا من انفسہم انہاں دے وچوں ایک رسول بھیجیا انہاں دے وچوں ایک نو نبی اور رسول بنایا رسول کیوں بنایا وجہ کی سی یتلو علیہم آیاتہ ویزکیہم رسول اس وجہ تو بھیجیا رسول بھیج کے احسان کیتا تے احسان کیوں کیتا رسول بھیجیا کیوں ہے یتلو علیہم آیاتہ تاکہ انہاں لوگاں نو اللہ دے قرآن دیاں آیات تلاوت کر کے سناوے تاکہ انہاں لوگاں نو اللہ دے قرآن دیاں آیات سکھاوے وَيُزَكِّيهِمْ فائدہ کی ہوئے گا انہاں دے دل پاک ہو جانگے شرک دی غلاظتوں پاک ہو جانگے ہر قسمی فتنہ و فساد تے حسد تے بغض تو پاک ہو جانگے کدوں جدوں قرآن دی تلاوت ہوئے جی جدوں قرآن پڑھیا جائے گا اللہ فرماندا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ اسا رسول نو بھیج کے دولت دے انبار تو فیچ نہیں دیتے اسا رسول نو بھیج کے سونا تو فیچ نہیں دیتا اسا رسول نو بھیج کے زمیناں تو فیچ نہیں دیتیاں اسا رسول نو بھیج کے منو سلوہ تو فیچ نہیں دیتا اسا رسول نو جدوں بھیجے ہیں جو تحفہ دیتا ہے او تحفہ ایسی یعلمہم الکتاب تاکہ انہاں لوگاں نو کتاب دا علم سکھاوے تاکہ انہاں لوگاں نو کتاب دا علم پڑھاوے والحکمہ اور حکمت دا علم پڑھاوے یعنی تفسیر کر کے اپنیاں احادیث دے نال انہاں لوگاں نو قرآن تے حدیث دا علم پڑھاوے اس وجہ تو اساں رسول نو بھیجے ہیں تاکہ قرآن تے حدیث دا علم پڑھاوے رسول نو تحفہ قرآن تے حدیث دا علم دیتا ہے اللہ سونے ایک قرآن تے حدیث دا علم تحفے کیوں دیتا ہے اللہ فرماتا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ روٹی تے پہلے بھی کھاندے سن زمینہ تے پہلے بھی ہے سن سونا تے میرے نبی دے آن تو پہلے بھی ہے سی دولت دے انبار میرے نبی دے آن تو پہلے بھی ہے سن لیکن ایک چیز دی کمی سی جڑی چیز دا نام علم سی علم انہاں دے کول نہیں سی دولت انہاں دے کول ہے سی لیکن علم انہاں دے کول نہیں سی مال انہاں دے کول ہے سی لیکن علم انہاں دے کول نہیں سی اساں اپنے پیغمبر نو دولت اس وجہ تو نہیں دیتی کیونکہ دولت پہلے ہی موجود سی دولتاں موجود سن سب کچھ موجود سی اساں او چیز دیتی ہیں جڑی چیز پہلے نہیں سی جہالت پہلے زیادہ سی اساں علم دے کے بھیجے ہیں پہلے گمراہی زیادہ سی اساں علم دے کے بھیجے ہیں میرا پیغمبر آندا گیا پھر انہاں نو پاکی تے پلیدی دا پتہ چلدا گیا میرا پیغمبر آ گیا انہاں نو طہارت دا پتہ چل گیا میرا پیغمبر آ گیا انہاں نو قضائے حاجت دے بھی آداب دا پتہ چل گیا میرا پیغمبر آ گیا انہاں نو کپڑے پہنن دیاں دعاواں دا بھی پتہ چل گیا میرا پیغمبر آ گیا انہاں نو پانی پین دے آداب دا بھی پتہ چل گیا میرا پیغمبر آ گیا کھان پین دا علم لے کے آیا میرا پیغمبر آیا طہارت دا علم لے کے آیا میرا پیغمبر آیا پاکی دا علم لے کے آیا میرا پیغمبر آیا ماں باپ دے آداب دا علم لے کے آیا میرا پیغمبر آیا غلاماں تے نوکراں دے حقوق دا علم لے کے آیا میرا پیغمبر آیا ہمسایاں دے حقوق دا علم لے کے آیا میرا پیغمبر آیا میں اپنے پیغمبر نو جڑی چیز دے کے بھیجی ہے اس چیز دا نام علم ہے اور اسے علم نو جہالت ختم ہوندی ہے اسے علم دے نال گمراہی ختم ہوندی ہے اللہ دے محبوب پیغمبر علم لے کے آئے معاشرہ تبدیل ہو گیا اللہ دنیا والیاں نو ہوئی پیغام دینا چاہتے نے ادوں بھی گمراہی زیادہ سی ادوں بھی شراباں عام سن ادوں بھی لوگ لوگاں دا حق کھا جاندے سن ادوں بھی اولاد اپنے ماں باپ نو قتل کردی سی تے ماں باپ اپنی اولاداں نو قتل کر دیندے سن ادوں بھی رشتیاں دی پہچان نہیں سی ہے ادوں بھی رشوت عام سی ادوں بھی سود عام سی لیکن انہاں ساریاں چیزاں نو میرے پیغمبر نے جڑی چیز دے ذریعے آ کے ختم کیتا ہے اس چیز دا نام علم سی تسی اگر چاہندے ہو تواڈے معاشرے دے اندر سارے فتنے ختم ہو جان تسی اپنی اولاداں نو علم سکھا دو تعلیم نو عام کر دیو اللہ ہر قسمی فتنے تو محفوظ فرما کے تواڈے معاشرے نو
मैनू एक मिसाली मुआशरा ते अमन दा गहवारा बना देगा। मुआशरा तब्दील होएगा किहड़ी चीज़ दे नाल? इल्म दे नाल। इल्म जरूरी है। साडियां औलादां नूं पाकी पलीदी दे इल्म दा पता ही कोई नहीं, पता ही कोई नहीं। असां अपनी औलाद नूं सिर्फ मैट्रिक करन सिखाया है। असां जिहड़ी अपनी औलाद नूं तालीम दित्ती है ना, वो यही दित्ती है पुत्र नौकरी चंगी लगनी है, नंबर चंगे फर्स्ट पोजीशन आनी चाहिए। एस पेपर जिहड़ी कमजोरी है ना, एदी ट्यूशन अलहदा रख लै ताकि जरा मैथ है ना जिहड़ी कमजोर है, ये जिहड़ा यस हो जाए। फलाने सब्जेक्ट की ट्यूशन रख, नंबर थोड़े नहीं होने चाहिए। असा अपनी औलाद नूं तालीम और इल्म रोजगार ले दिता है। असा अपनी औलाद नूं ये नहीं, तुसी ईमान नाल दसो कितने ऐसे लोग ने जिन्होंने असी जुमे च मसले बयान करी आंदे ने, इनके मसले बयान ये मसले असां जुमे नहीं करने तो कित्थे बयान करने ने? नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा अपने जिस्म दे गैर जरूरी बाल, वो जेड़े जरूरी ने उतारन वाले, मसलन बगलां दे या जिस्म दे दूसरे जुड़े बाल ने, समझदार हो, जेड़ा बंदा नहीं उतारदा कितने दिन? 40 दिन, और वो बंदा मर जाए, वो फौत हो जाए, इंज समझो वो फितरत ते फौत नहीं होया, यानी वो दीन ते फौत नहीं होया, वो बेदीन होके मरिया। ये पता है मसले दा? किन्ने बंदियां नूं पता है? नहीं असां हासिल कीता इल्म, नहीं सीखियां असां चीज़ां, इस बाकी वाल असी गए ही नहीं। खवातीन दे कितने ऐसे मसाइल ने जेड़े मर्द असी जुमे च नहीं बयान कर सकते, तन्हाई च बयान हो सकते हैं, या खवातीन ही बयान कर सकदियां ने। लेकिन वो कौन सिखा रहे हैं? नहीं, बस यही सिखाया है पुत्र यूनिवर्सिटी जाना है, इत्थे ही बस लग गई, अलहमदुलिल्लाह टेंशन ही कोई नहीं, मैं तेनों आप छड़ के आवा करांगा ते लेके आवा करांगा। यूनिवर्सिटी पढ़, बाकी दा कोई पता नहीं। यूनिवर्सिटी पढ़, घरेलू मसाइल दा कोई पता नहीं। यूनिवर्सिटी पढ़, खावन दे हुकूक दा कोई पिजे, तलाकां ही होनियां ने, लड़ाइयां ही होनियां ने, झगड़े ही होने ने। आदाब असां सिखाया नहीं, इल्म असां सिखाया नहीं, तालीम असां दित्ती नहीं। और अजकल की जी माशाअल्लाह तालीम हो गई है, तुसी गुस्सा ना करो तो मैं एक मिसाल दे देना, जी तालीम हो गई है ना, वो तालीम भी है टच मोबाइल वाली है बस। साढ़े जेडे उस्ताद होंदे सन ना, साढ़े उस्ताद वो सानू तालीम, मैं अपने उस्ताद जी का एक वाक्य सुना दें, हालांकि इस वाक्य का हकीकत नाल कोई ताल्लुक, साढ़े उस्ताद जी हले तक भी जिंदा ने, उस्ताद खुदा बख्श लैल साहब हाफिज़हुल्लाह ताला, अल्लाह उन्हां दी हिफाजत फरमाए। लेकिन उन्हां उस्तादां ने तरबियत साडी तरबियत बड़ा अहम किरदार अदा कीता। तुहानू तुहाडे उस्ताद मैं मिसाल सुनान लगा याद आ जाएंगे। कहते होंदे सन कि एक बंदा ना सारी जिंदगी उन्हें अल्लाह ताला की इबादत की थी, ते रस्ते चों गुजरदा पिया, अचानक एक सिट्टा उहदे पैरों थल्ले आ गया। जूं ही सिट्टा आया उन्हें आख्या मैं तो कदी किसी का हक नहीं खादा, मैं तो कदी कोई अल्लाह की नाफरमानी की नहीं, जे अल्लाह ने मरण तो बाद इस सिट्टे के बारे पुछ लिया तो मैं अल्लाह नूं की जवाब देंगा? आंदे ने वो सिट्टा उन्हें चुके दाने दाने चुक के घर लै गया, ते घर ये उस्ताद है तरबियत करते सन बच्चों की, घर लै गया ते घर कहन लगा जदों मैं मरण लगा ना, मेरे मरण तो बाद ना मेरे कफन दे नाल दाने बन दिया जी। जदों मर गया मरण तो बाद अल्लाह ने उन्होंने पूछा हाँ बई, उन्हें कहा अल्लाह नमाज़ां पूरियां पढ़ियां ने, नेकियां पूरियां कीतियां ने, ते कदी किसी दा हक नहीं मारिया। अल्लाह ने आख्या सिट्टा वो जिहड़ा पैरां थल्ले आया, उन्हें कहा अल्लाह ए कफन नाल बन्नी फिरदा, ए दाने लई फिरदा। अल्लाह ने आख्या तूड़ी दाने ते लाए तूड़ी किथे गई? ये साडे उस्ताद जी सानू छोटे बच्चे होंदे सन वाक्य सुन, वो तूड़ी किथे गई? उन्हें कहा अल्लाह वो तूड़ी ते भुल, अल्लाह ने आख्या चुक के जन्मे सट्टो। अच्छा, हालांकि इस वाक्य का हकीकत नाल कोई ताल्लुक नहीं, किसी किताब अंदर नहीं, लेकिन तुसी ये वेखो छोटे बच्चे होंदे साडे ज़हन च पता किड्डा डर आया। असीं स्कूल पढ़न जांदे सां ते जिद्दां ने मैं वाक्या सुनिया ना, ते बन्ने तो गुजर के जाईदा सी। साडी फुफी है ते उन्हां दा घर उत्थों नज़दीक ही सी, ते उन्हां दे ना झोने चों सिट्टे भन के ना सिट्टे तोड़ के ए झोने दे असीं दाने कट के ना चावलां दे वो खांदे जाईदा सी। ते जो ही वाक्या उस्ताद जी ने सुनाया ना, मैं छुट्टी तो बाद सीधा फुफी दे घर गया। मैं क्या फुफी जी मरण का कोई पता नहीं, सारी सरकी बुआ मैं के बुआ मरण का कोई पता कह नहीं, पतन कड्डण मौत आ वजे, ये दाने दे जेड़े सिट्टे ना चावलों दे ये खाधी वजे माफ कर देवी। हकीकत बात है, ए उस्तादा ने तरबियत की थी, साडे उस्तादा ने उनकी तरबियत तुसी नहीं पता तुहानू कि उस्ताद गुजर रहा हुंदा सी ना, ते तालिब इल्म साइकिल ते जा रहा हुंदा सी, उस्ताद नू वेख के ना साइकिल तो लथ के थल्ले खलो जांदे सन, उस्ताद जी गुजर जाणगे ते फिर असीं
اسی لنگاں گے پھر اسی لنگاں گے وہ تعلیم سی اور اس تعلیم نو اسی پتہ کی کہنے ہیں اسی آنے وہ تے جہالت دا دور سی تعلیم تے ہون آئی ہے جی جدت تے ہون آئی ہے استاداں نو اکھاں کٹ کے وکھان والی جدت اسی اینو تعلیم سمجھدے ہاں جڑے کالج دے اندر سٹوڈنٹ اپنے استاد نو ڈنڈے مارن اور ویڈیو بنا کے نیٹ تے اپلوڈ کرن اسی اینو تعلیم سمجھدے ہاں یہ تعلیم نہیں جہالت ہے اور تسی پہلے دیاں عورتاں خواتین ویکھ لو ماواں بہناں ویکھ لو ایمان نال دسو ان پڑھ ہوندیاں سن جنہاں نو اسی ان پڑھ تے جہل سمجھدے ہاں بزرگی آ گئی ہے بزرگی ہن بھی گلی چوں گزرن گیاں نا تے انج اکھاں بڑیاں ماڑیاں جیاں انج ظاہر ہون گیاں تاکہ رستہ نظر آندا رہے ورنہ پورا نقاب کر کے جاندیاں نے نقاب کر کے جاندیاں نے ہن جدت ایسی آئی ہے گل چوں دوپٹہ بھی لت گیا پہلے گل چ ہوندا سی گل چوں بھی لت گیا ایسے کپڑے آ گئے بے حیائی عام ہو گئی اسی اس دور نو جہالت دا دور کہنے ہاں تے اج کل دے دور نو پڑھیا لکھیا دور کہنے ہاں اے تعلیم نہیں اے جہالت ہے اے گمراہی ہے اپنی اولاد دی تعلیم دا خیال کرو اپنے معاشرے دے اندر تسی چاہندے ہو فتنے فساد تے لڑائیاں تے جھگڑے ختم ہو جان علم دے نال بندہ روشن ہوندا ہے علم دے نال جہالت ختم ہوندی ہے علم عمل دا امام ہوندا ہے علم دے نال اچھے برے دی پہچان ہوندی ہے علم دے نال حلال حرام دی پتہ لگدا ہے علم دے نال جائز ناجائز دی سمجھ ہوندی ہے اپنی اولاد نو تعلیم روزگار واسطے نہ دیو اپنی اولاد نو تعلیم اچھی زندگی گزارن واسطے دیو جدوں علم آ جائے ادوں بندہ برائی تو بچ جاندا ہے جدوں علم آ جائے ادوں بندہ گناہاں تو بچ جاندا ہے زنا تو بچ جاندا ہے بدکاری تو بچ جاندا ہے کتے لکھیا ہوا ہے اللہ تعالی دا قرآن ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل کیتا اللہ پاک نے سورہ یوسف دے اندر سیدنا حضرت یوسف علیہ السلام دا واقعہ بیان فرمایا اللہ دے پاک نبی سیدنا یوسف علیہ السلام ایک کھڑے ہوئے نے زلیخا دے سامنے تے زلیخا نے دروازے بند کیتے ہوئے نے تے کہہ رہی ہے ہائی تالک اے یوسف میرے والویخ میں تیری جوانی نہ انتظار کر دی رہی ہوں میں تیرے حسن دی دیوانی ہوں میں بادشاہ دی بیوی ہوں عزیز مصر دی بیوی ہوں دولتاں بھی خزانے بھی سب کچھ تیرے تو قربان ذرا میرے وال تک دے صحیح سیدنا یوسف کیا کہندے نے معاذ اللہ میں اللہ دی پناہ چاہنا میں تیرے وال کی ویکھنا ہے جدیاں لینا اللہ نال جڑیاں ہون او کسے دے حسن وال نہیں ویندے جنہاں دا تعلق اللہ نال جڑیا ہوئے او کسے دی جوانی وال نہیں ویندے جنہاں دا تعلق اللہ نال جڑیا ہوئے او کسے دی دولت دے بھکھے تے پجاری تے حریص تے لالچی نہیں ہوندے میں تیرے وال نہیں ویکھنا میں اللہ دی پناہ چاہنا لیکن یہ واقعہ تساں سنے ہوئے جڑی اگلی بات میں دسنا چاہنا دروازے بھی کھل گئے سارا کچھ کھل گیا اللہ پاک نے آپ بیان فرمایا ہے اللہ فرماندا ہے ہو سکدا سی یوسف زلیخا دے چنگل چ پھس جاندا ہو سکدا سی یوسف زلیخا دی سازے چ پھس جاندا لیکن یوسف نو زلیخا دے چنگل تے زلیخا دی سازش تو جڑی چیز نے بچایا ہے اس چیز دا نام علم سی اللہ فرماندا ہے لولا ارآ برہان ربی اگر یوسف کو نو ساڈی دلیل تے برہان تے علم نہ آیا ہوندا جڑا علم اسی چڑھتی جوانی وچ یوسف نو دے دتا سی اگر یوسف کول علم نہ آیا ہوندا ہو سکدا سی یوسف دی سازش وچ پھس جاندا یوسف علیہ السلام نو زلیخا تو جڑی زلیخا دی سازش تو جڑی چیز نے بچایا ہے اس چیز دا نام علم سی اے دا مطلب ہے بدکاری تو علم بچانا ہے بندہ بدکاری تو دور ہوندا ہے تے علم دی وجہ تو میں تانوں نبی پاک دی حدیث پاک سنا دیاں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی ہے جدا نام مرصد بن نبی مرصد غنوی رضی اللہ تعالیٰ عنہ ہے ارصد حضرت مرصد رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے لیکن کڑیل جوان سن انہاں دی جوانی دا اندازہ لگاؤ نبی علیہ السلام نو کہن لگے اللہ دے پیغمبر
पैगंबर जहालत दे दौर दे अंदर मैं चोरियां करदा रहा, डकैतियां करदा रहा, हुण मेरी कुव्वत ते ताकत नूं इस्लाम वास्ते कुर्बान कर दिता है ते तुसी इस्लाम दे कम्मां च सर्फ करा लो। नबी अलैहिस्सलाम ने फरमाया उदों तू अपनी जात वास्ते चोरियां डकैतियां करदा से, हुण तू अल्लाह ते ओदे दीन वास्ते काम करेगा। जाके जेड़े मुशरिकीन दे कोल कैदी ने वो कैदी छुड़वा के लियांदे कर जी अल्लाह दे पैगंबर मैं हाजिर, एदी कुव्वत ते ताकत दा अंदाजा ते लगाओ। एक कंध टप के कैदी दे रस्से खुलवा के कैदी नूं अपने मुंडियां ते बिठा के फिर कंध टप के दूर छड़ के आउंदा सी। जदों खतरा टल जांदा सी तू चल जाते मैं पिछों एक होर कैदी लैके आवां। एक रात दा वक्त है, कैदी छुड़ाण वास्ते जा रहे हैं, चांदनी ते सुहानी रात है। रास्ते दे अंदर एक औरत ने वेख लिया हजरत मरसद रजी अल्लाह तआला अन्हु नूं, आवाज मार के कहन लगी मैनू लगदा है तू मरसद है। जी जी मैं मरसद हाँ। मरसद अज ते वेंदा ही नहीं पिया, पुराने दौर दे अंदर तेरी मेरी मुहब्बत सी, तेरा मेरा प्यार सी, तेरा मेरा ताल्लुक सी। हुण वेखते सही आज मेरे घर दे अंदर कोई भी नहीं, सुहानी रात दे अंदर शराब ते कबाब दी महफिल जमा के फिर पुरानियां यादां ताज़ा कर रही है। हजरत मरसद रजी अल्लाह तआला अन्हु ने अपनी नजरां झुका लियां, कहन लगा मरसद मैनू भूल गया है, कहन लगे भूलिया नहीं तू याद है, लेकिन हुण नजरां उठा के तेरे वल वेखना नहीं। ऐ मरसद वजह क्या है? जवाब देन लगे तेरा मेरा ताल्लुक दौरे जाहिलियत अंदर सी, हुण अल्लाह दे कुरान दा इल्म जदों आ गया, नबी पाक दे फरमान दा इल्म जदों आ गया, इल्म आ जान तो बाद साडे इल्म ने सानू ये सिखाया किसे वल नजरां चुक के भी नहीं वेखना, किसे गैर महरम वल औरत वल नजरां उठा के नहीं वेखना। मैं इल्म आ जान तो बाद अपनी नजरां इस वजह तो झुका लईयां ने। साडा इस्लाम सानू इजाजत नहीं देंदा, साडा इल्म सानू इजाजत नहीं देंदा। अपने जवानां दीयां तन्हाइयां वेख लो, तुसां रियाजियां पढ़ाइयां ने, मैनू कोई एतराज नहीं, पढ़ाओ रियाजी, पढ़ाओ मैथ, पढ़ाओ साइंस, बनाओ डॉक्टर, कोई एतराज नहीं। लेकिन तुसां सहाबे कराम दे किसे पढ़ाए होंदे, सहाबे कराम दी सीरत पढ़ाई होंदी, अल्लाह दे दीन दा इल्म पढ़ाया होंदा, कुरान ते नबी पाक दा फरमान सिखाया होंदा। तुहाडे जवान भी कदी किसे दियां दीवारां ना फलांदे, तुहाडे जवान भी किसे दी इज्जत ते हमला ना करदे। हुण ते इतना गंदा मुआशरा आ गया, इतनी बदकारी वाला मुआशरा आ गया है, सकियां बेटियां दे नाल बदकारी दे किस्से जुबान ज़दे आम ने, वीडियोज आ चुकियां ने, इंटरव्यूज आ चुके ने, बदकारी करने वाले लोग इतने आम हो चुके ने अपने रिश्तेदारां दे नाल, अपने अजीज़ो अकारिब दे नाल। हुण ते छोटियां छोटियां मासूम बच्चियां दे नाल बदकारी दे किस्से आम ने। ओदी वजह क्या है? उन्हां दे कोल इल्म ते है लेकिन दुनियावी इल्म है, उन्हां कोल इल्म कुरान दा नहीं, उन्हां कोल इल्म नबी पाक दे फरमान दा नहीं। जे इल्म है भी सही असां उस इल्म नूं अहमियत ही नहीं दी। जिन्हां दे दिल च अल्लाह दे कुरान दा इल्म आ जाए, नबी पाक दे फरमान दा इल्म आ जाए, किसे नाल बदकारी करन ते दूर दी बात, किसे वाल नजरां उठा के भी नहीं वेंदे होंदे। बदकारी तो बच जाते हैं लोग इल्म की वजह। एक होर तालिब इल्म दा अज दे दौर का वाकया भी तुहानूं सुना दईए। एक होर तालिब इल्म इंडिया के इलाके दे अंदर, दिल्ली के इलाके दे अंदर सैयद नज़ीर हुसैन दिहलवी रहमतुल्लाह अलैह बड़े अजीम मुहद्दिस गुजरे ने, माजी करीब दे अंदर बड़े अजीम मुहद्दिस गुजरे ने रहमतुल्लाह अलैह। अल्लाह उन्हां दी मगफरत फरमाए। दीन दा बड़ा कम कीता उन्हां बड़े सगीर दे अंदर। उन्हां दे मदरसे दा एक तालिब इल्म है, उस दौर दे अंदर खाना मदरसे च नहीं सी पकदा हुंदा, नाल नाल बड़े बड़े सरदार सन, उन्हां सरदारां दे घर बच्चे खाना खाण वास्ते जांदे होंदे सन। इन्हां दे मदरसे दा एक तालिब इल्म है, खाना खाण वास्ते गया एक घर दे अंदर, सरदार भी घर च कोई नहीं, ओदी घर वाली भी घर च कोई नहीं, जवान बेटी सरदार दी अपने घर च कल्ली बैठी हुई है। खूबसूरत तालिब इल्म नूं वेख के कहण लगी अंदर आ जा, आज कोई
کوئی بھی نہیں, گھر کھانا مل جائے گا. حتیٰ کہ اندر آ گیا طالب علم کھانا لین واسطے, کھانا لین واسطے. کہن لگی کھانا بعد وچ ملے گا, پہلے میرے نال بدکاری کرنی پے گی, پہلے غلط حرکت کرنی پے گی. اے طالب علم کہن لگا میں اللہ دے قرآن دا طالب علم, میں نبی پاک دے فرمان دا طالب علم, میرے کول علم دی دولت موجود ہے. جنہاں کول علم دی دولت موجود ہوئے او اے جہالت والے عمل نہیں کر دے, او اے جہالت والے کم نہیں کر دے. حضرات دی وقار اے نوجوان لڑکی کہن لگی ہے میں شور کر دیاں گی. اے طالب علم میرے نال اس طرح کرنا چاہتا سی, اگر تو نہ میری بات منی میں اچھی اچھی رولا پا دیاں گی. کہن لگے اچھا میں تیری بات من لینا وا, اچھا میں تیری بات من لینا وا, ٹھیک ہے میں تیری بات من لینا وا, لیکن تھوڑی جی مہلت دے, مینوں قضائے حاجت کرن دے. قضائے حاجت کرن واسطے کہے اپنے کپڑیاں دے اوتے گند مل کے آ کے کہن لگے ہاں جی میں حاضر ہاں. بہت دی وجہ تو کہن لگی جا چلا جا, گھروں باہر کٹ دیتا. گھروں باہر جدوں گئے نے, اے طالب علم سردیاں دے دن سن, سردیاں دے دناں دے اندر اپنے کپڑے دھو کے وہی کپڑے پا کے کلاس دے اندر آ گیا. کلاس جو استاد جی پوچھتے نے خوشبو کنے لگائی ہوئی ہے, کوئی بھی نہیں بولدا خوشبو کنے لگائی نہیں سی خوشبو, انہیں لگائی نہیں سی خوشبو, انہوں کتوں آ کے میں خوشبو لگائی, چپ بیٹھا ہویا ہے. حتیٰ کہ کمدے شاگرد نو استاد نے کلیاں کر کے پوچھا, انہیں سارا واقعہ سنا دیتا. میں جڑی بات سمجھانا چاہنا, لوگو جنہاں کول علم ہوئے بدکاری دے قریب نہیں جاندے, جنہاں کول علم ہوئے حرام دے قریب نہیں جاندے, جنہاں کول علم ہوئے ظلم دے قریب نہیں جاندے, جنہاں کول علم ہوئے لوگاں دا حق نہیں کھاندے ہوندے, جنہاں کول علم ہوئے لوگاں دیاں عزتاں دے ڈاکو نہیں بندے, جنہاں کول علم ہوئے لوگاں دیاں عزتاں تے حملے نہیں کردے, کیونکہ انہاں نوں جہنم نظر آ رہی ہوندی ہے, انہاں نوں اللہ دی جنت بھی نظر آ رہی ہوندی ہے. جڑے جنت دے متلاشی ہون حرام نہیں کر دے, جڑے جہنم تو ڈر دے ہونو زیادتیاں نہیں کر دے. حضرات دی وقار اللہ نے دی بدبو نو خوشبو اندر تبدیل کر دیتا. مانا اے سمجھ آیا, مانا اے سمجھ آیا, کردار دی ایک اپنی خوشبو ہوندی ہے, علم دی ایک اپنی خوشبو ہوندی ہے, تعلیم دی ایک اپنی خوشبو ہوندی ہے. اپنے اندر خوشبو پیدا کرنی ہے تے علم دی خوشبو پیدا کرو, اپنے اندر خوشبو پیدا کرنی ہے تے طہارت دی خوشبو پیدا کرو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ کے بیٹھا ہویا ہے, اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میں تہاڈا کلمہ پڑھنا چاہنا, میں تہاڈا نوکر تے غلام بننا چاہنا, لیکن ایک پریشانی ہے, ایک ٹینشن ہے, او پریشانی حل ہو جائے, او مسئلہ حل ہو جائے, او ٹینشن حل ہو جائے, میں تہاڈا کلمہ پڑھ لواں گا. کی ٹینشن ہے؟ مینوں بدکاری دی اجازت دے دیو, ایک کم میرے کول نہیں چھٹدا, مینوں بدکاری دی اجازت دے دیو, ایک کم میں نہیں چھوڑ سکدا, کلمہ پڑھن نوں تیار ہاں, اللہ دے پیغمبر تہاڈا نوکر تے غلام تے صحابی بنن نوں تیار ہاں, سارا کچھ چھوڑن نوں تیار ہاں, ایک کم میں نہیں چھوڑدا. آپ نے کلمہ پڑھایا, کلمہ پڑھان تو بعد نبی علیہ السلام نے فرمایا اچھا اے گل ہن کلمے دا علم دے کول آ گیا, دین دا علم دے کول آ گیا, اسلام دے کول آ گیا, مسلمان دے کول آ گیا, مسلماناں دا کیا کردار ہوندا ہے, علم والیاں دا کیا کردار ہوندا ہے. نبی علیہ السلام نے انہوں پوچھا اچھا ٹھیک ہے, کیا تو یہ پسند کریں گا جیڑی سوچ تو کسے دی بیٹی دے بارے رکھی بیٹھے, تیری بیٹی دے بارے بھی کوئی یہ سوچ رکھے, کیا تو پسند کریں گا تیرے کسے عزیز تے رشتہ دار دے گھر دے بارے کسے دی یہ سوچ ہوئے؟ کہنے لگا میری غیرت گوارا نہیں کر دی, کوئی میری بہن دے بارے, کوئی میری بیٹی دے بارے, کوئی میری ماں دے بارے, کوئی میری عزیزہ دے بارے یہ سوچ رکھے. آپ نے فرمایا اچھا جے تو اے سوچ رہے ہیں تے پھر جے دے نال تو کریں گا وہ بھی تے کسے دی عزیزہ ہوئے گی, وہ بھی تے کسے دی بہن ہوئے گی, وہ بھی تے کسے دی بیٹی ہوئے گی. کہنے لگا اللہ دے پیغمبر گل سمجھ آ گئی ہے, بات سمجھ آ گئی, منوں ایتھوں جڑی بات سمجھ آئی ہے, ہر چیز نوں ٹھیک کرن دا ایک کلیہ ہوندا ہے. نبی علیہ السلام نے سمجھان لئی کلیہ پیش کیتا ہے, جویں میتھ تے ریاضی دا سوال حل کرنا نہ ہوندا پیا ہوئے, آندے نے کلیہ لگنا ہے تے سوال حل ہونا ہے, کلیہ نہ لگا تے سوال کیویں حل ہونا ہے. نبی
نبی علیہ الصلوۃ والسلام نے بھی کلیہ پیش کیتا ہے. آپ نے فرمایا جے تو اے چاہت رکھنا ہے تے پھر کسے دے بارے تیرا کیا خیال ہے. ایک کلیہ ذہن دے اندر بیٹھ گیا ہے, سوچ بن گئی ہے, اے علم آ گیا ہے, تعلیم آ گئی. اللہ دے پیغمبر وعدہ کر رہے ہاں کسے نال ایسا کرنا تے دور دی بات. دماغ نو اللہ نے ایسا پاک کیتا ہے, سوچاں بھی ختم ہو گئیاں نے. ایندا اس بارے سوچاں گا بھی نہیں کیڑی چیز دی وجہ تو, علم دی وجہ تو. اس لیے اللہ پاک اعلان فرما رہے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. جہالت کیڑی چیز نال ختم ہوئے گی؟ بولو زارے, علم تے تعلیم نال جہالت ختم ہوئے گی. قرآن اپنی اولاد نو سکھا دیو, نبی پاک دا فرمان اپنی اولاد نو سکھا دیو, کلیے تے قیدے دے نال انہاں نو بات سمجھا دیو, انہاں نو وضاحت کر دیو. انشاءاللہ کدی بھی بدکاری دے, کدی بھی ظلم دے, کدی بھی گناہ دے, کدی بھی بے حیائی دے, کدی بھی بے غیرتی دے, کدی بھی چوری اور ڈکیتی دے قریب نہیں جان گے. چوریاں ڈکیتیاں کیوں نے؟ دی وجہ کیا ہے؟ علم ہی نہیں. انہوں نہیں پتا میں چوری کرن چلنا جے میں مر پیا نا تے معافی موفی کو نہیں ملنی. نبی علیہ السلام نے فرمایا نا ڈکیتی کردے ہوئے اگر کوئی بندہ جیڑا اپنے مال دی حفاظت کر رہا سی وہ مر گیا, وہ شہید ہے. کسی بندے نے آ کے ڈکیتی کیتی ہے تے انہوں ڈکیت نے مار دیتا, وہ شہید ہے, وہ شہید ہے. لیکن جیڑا مارن والا ہے وہ پکا جہنمی ہے, پکا جہنمی ہے. ہن اگر ڈکیت نو پتہ لگ جائے کہ میری ایک گولی چلان دے نال میری آخرت ساری تباہ ہو گئی ہے, میری آخرت برباد ہو گئی ہے, میں تے ذلیل ہو گیا, میں تے رسوا ہو گیا, میرا تے کچھ بھی نہیں بچدا, وہ ڈکیتی کرے گا. اساں اپنے جمعہ دے اندر بھی خصوصی بات ہے, یہ لڑائی بیان ہوئی ہے, جھگڑے بیان ہوئے نے, فتنے بیان ہوئے نے, نہیں بیان اسی کردے مولوی او فلانا اتنا ہے, فلانا اتنا ہے, تسی مہندے نہیں جمعہ دے اندر. اصلاح معاشرہ دی, نبی پاک دی سیرت بیان, بابیاں دے قصے تے کہانیاں تے انہیں ٹھیک ہے, کوئی ایک ہی بات سمجھان واسطے وہ کر دیو, بیان کر دیو, کوئی مسئلہ نہیں. لیکن تسی معاشرے دی اصلاح تے کرو نبی پاک دے طریق دے مطابق, آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق. نبی علیہ السلام نے معاشرے نو علم دے ذریعے نال ٹھیک کیتا سی. جڑے بھی صحابہ نبی علیہ السلام عالم لوگاں نو اہمیت دیندے ہیں. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آئے, کان وچ قلم سی, آپ نے فرمایا آج تو بعد تو کاتب وحی ہے, وحی لکھیا کر. نبی علیہ السلام بدر دا میدان ہے, بدر دے قیدی لیاندے گئے پھڑ کے, فدیہ دے رہے ہیں جی, پیسے دے کے چھڑا رہے ہیں. آپ نے فرمایا تواڈے جو کوئی پڑھے لکھے ہیں نے؟ جی اللہ دے پیغمبر ساڈے جو بڑے پڑھے لکھے نے. آپ نے فرمایا میرے صحابہ نو پڑھنا لکھنا سکھا جو, تواڈے کو پیسے نہیں لیندے, فدیہ ادا ہوئے. علم نو اہمیت دیتی ہے اسلام, تعلیم نو اہمیت دیتی ہے اسلام. اپنی اولاد نو تعلیم روزگار لئی نہ سکھاؤ, اپنی اولاد نو تعلیم زندگی دنیا آخرت دی کامیابی واسطے سکھاؤ, حیا لئی سکھاؤ. اپنی اولاد نو تعلیم آداب لئی سکھاؤ, اپنی اولاد نو تعلیم دیو, اخلاق دی تعلیم دیو. اے صرف رٹے 2 جمع 4 جمع 8 یہ تعلیم ٹھیک ہے, تانوں دنیاوی ضرورتیں دتی رکھو, لیکن صرف مقصد یہ نہ ہوئے. ساڈا تے مقصد یہ بن گیا قاری صاحب سویرے میرے بچے پڑھن نہیں آ سکتے, دور سکول جانا ہوندا ہے, مسئلہ ہے میں نہیں پڑھا سکتا. شامی ٹیوشن جانا ہوندا ہے, نہیں پڑھا, تسی ساڈے گھر آ کے پڑھا لیا گھر, اسی تانوں 500,000 مہینے بعد دے دیاں کراں, گھر پڑھا لیا. ہن مینوں دسو جیڑا بچہ مسجد پڑھن ہی نہیں آیا انہوں مسجد دے ادب دا کس طرح پتہ چلے گا, انہوں نماز دے ادب دا کس طرح پتہ چلے گا. جیڑا گھر بیٹھ کے قرآن پڑھن دے او دے دل وچ تسی قرآن دی اہمیت بٹھا رہے ہیں, اسی قرآن دی اہمیت خود ختم کر رہے ہیں. اور مولوی بھی میں آنا تو قربان جاواں تر پیندے نے 1000 دے پیچھے. اللہ دے بندے کی اوقات ہے 1000 دی, پورا مہینہ پڑھان جانا تے 1000 روپیہ ملدا ہے, ادھے گھنٹے روزانہ پڑھنا. کیا ضرورت ہے پڑھانے دی؟ اس سکولاں دی ٹیوشن والے تے نہیں جاندے, ہوندے نے بھائی اکیڈمی وچ آਉਣਾ تے آ جاؤ, نہیں آਉਣਾ تے نہ صحیح, تے چھڈ کے بھی آਉਂਦੇ نے, لے کے بھی آਉਂਦੇ نے. اپنی اولاد نو تعلیم دیو, تعلیم دے نال پورے معاشرے دی اصلاح ہوندی ہے. تعلیم دے نال ایک بندہ علم والا ایک سائیڈ تے ہوئے, پورا معاشرہ ایک سائیڈ تے ہوئے. علم والے بندے نو اللہ بہت ہی اہمیت دیندا ہے. ایک بندہ ہے تعلیم والا, ایک بندہ ہے علم والا, تے اپنی پوری قوم نو علم سکھان دی, تعلیم سکھان دی کوشش کر رہے ہیں. میری طرف
طرف توجہ کرنا جدا نام سیدنا حضرت ابراہیم علیہ السلام ہے اپنے ابے نو دعوت دیتی اپنے قوم نو دعوت دیتی اپنے یاراں نو دعوت دیتی اپنے دوستاں نو دعوت دیتی نہیں پہ بن دے تے ابا کہن لگا میں تیریاں گلاں کیوں مننا تو پتر ہے تے میں تیرا والد ہاں میں تیریاں کیوں باتاں مننا جواب دین لگے یا آباتی انی قد جانی من العلم ما لم یاتی کا ابا تم بتاں دی پوجا کردا ہے تے میں نہیں کردا تم بت بنانا ہے تے میں نہیں بنادا او دی وجہ ہے میرے کول او علم ہے جڑا علم تواڈے کول نہیں اے قوم جہالت دے کم کر رہی ہے او دی وجہ ہے قد جانی من العلم میرے کول علم آ گیا ہے انہاں کول علم نہیں اے دا مطلب ہے شرک بھی لا علمی دی وجہ تو ہو رہے ہیں آج کل جتنا شرک ہے تانوں دسو درباراں تے جڑے بندے سجدے کردے نے انہاں پتہ لگ جائے سجدہ کرن والا مشرک ہے اور مشرک پکا جنمی ہے اللہ نے اس بندے نوں معاف ہی نہیں کرنا اے سجدے ہون گے یہ درباراں تے جڑے سارا دن ملنگ اللہ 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 تے گھوٹے بھی لائی ہوندے نے تے بھنگ بھی رگڑی ہوندے نے تے نشہ بھی کیتی ہوندے نے تے چرساں مینوں دسو کسے مسئلے کے جائز ہے کسے مسئلے کدی کسے اہل سنت بریلوی عالم نے کیا ہوئے بھئی یہ کام ٹھیک ہے سارے دی مذمت اسی کریے ساڈے بہتا پیچھے لگ جاندے نے لیکن حقیقت بات ہے سارے دی مذمت کردے نے بھئی چرس کیڑے مذہب جائز ہے بھئی شراب کیڑے مذہب جائز ہے بھئی اے بھنگ تے دمرے کیڑے مذہب جائز نے بھئی سگریٹ کیڑے مذہب جائز ہے بھئی انہاں نوں اساں دسیا نہیں اللہ دا ساڈی انہاں تک تے انہاں دی اوتے تک انج کو نہیں ہونی انج معافی کو نہیں ملنی اے بدعتاں کیوں ہو رہی ہیں اودی وجہ ہے جہالت ہے ایک قتل چھوٹی چھوٹی بات تے کیوں ہو رہے ہیں وجہ جہالت ہے طلاقاں چھوٹی چھوٹی بات تے کیوں ہو رہی ہیں وجہ جہالت ہے جہالت دا توڑ علم ہے تسی علم اپنی اولاداں نوں سکھا دیو تسی اپنے گھر دے اندر علم عام کر دیو اللہ ہر قسمی فتنے تو محفوظ فرما لے گا بہت بڑا ایک چور ہے جڑے چور دا نام سی فضیل بن عیاض ڈاکو سی بڑا بڑا جڑے علاقے وچوں گزردا سی تاریخ نے لکھیا ہے اس علاقے چ اعلان ہو جاندے سن او علاقے والے اپنے اپنے مال دی حفاظت کر لو اپنے اپنے مال نوں سنبھال لو ایتھوں فضیل بن عیاض دا قافلہ گزر رہا سی اج خیر نہیں ہوئے گی جڑے علاقے جاندا سی تباہیاں مچ جاندیاں سن پورا قافلہ سی جدے نال لٹدا ہوندا سی اپنے دور دا بہت بڑا ڈاکو لیکن ایک دن چوری کرن واسطے ڈکیتی کرن واسطے ایک گھر دی دیوار پھلانگ رہے نے تے اس گھر دے اندر اللہ تے قرآن دی تلاوت ہو رہی ہے الم یانی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ کدوں آئے گا وقت جدوں ایمان والیاں دے دل اللہ دے ذکر دی وجہ تو ڈر جان گے جدوں ایمان والیاں دے دل اللہ دے ذکر وال مڑ جان گے اتنی کو آیت دا حصہ دے کناں وچ پیا ہے روایت دے اندر ملدا ہے تاریخ دے اندر ملدا ہے فضیل بن عیاض اسے وقت اس دیوار تو اگے نہیں ہوئے پیچھے ہو گئے تے سیدھا مسجد دے اندر چلے گئے کہنے لگے وقت آ گیا ہے فضیل بن عیاض دا دل بدل گیا ہے کیونکہ فضیل بن عیاض دے کول علم آ گیا ہے فضیل بن عیاض دے کول تعلیم آ گئی ہے نبی پاک دے صحابہ کرام شراب پینے ہوندے سن شراب بندی ہوندی سی ایک دن حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے ساڈے گھر دے اندر شراب دی محفل لگی ہوئی سی شراب پی رہے سن لوگ تے ادھروں ایک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا قاصد لوکاں نوں اعلان سنا رہے یا ایھا الناس او لوگو حرم الخمر شراب حرام ہو گئی ہے شراب آج تو بعد نہیں پینی شراب دے بارے اللہ نے علم نازل کر دیتا ہے اس علم دے مطابق شراب حرام ہے اس علم دے مطابق شراب ناجائز ہے اس علم دے مطابق شراب دے قریب نہیں آنا حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک دے صحابہ کرام نے اے نہیں آکھیا جڑی شراب بنی پئی ہے تے پی لئیے آئندہ بعد نہیں پیواں گے یا جڑی پیتی بیٹھے ہیں بلکہ نہیں بلکہ بعض روایات نگار تفسیر تاریخ نگاراں نے تے اتھوں تک لکھیا ہے اپنے منہ
دے اندر انگلیاں ڈال کے کہہ کر رہے سن الٹی کر رہے سن جیڑی چیز حرام ہے اندے قریب نہیں جانا کیونکہ علم نازل ہو گیا اللہ دی طرفوں علم آ گیا اللہ دی طرفوں نبی پاک دی تعریف اللہ دے پیغمبر دا حکم آ جاندا سی اللہ دے پیغمبر دے صحابہ اس ٹائم حاضر ہو جاندے سن تہاڈے میرے واسطے صحابہ کرام دی سیرت پیغام دے گئی ہے اس لئی میں اپنی محبت تے پیار تے عقیدت دا اظہار اس طرح کراں گا امت پہ نمایاں ہے احسان صحابہ کا امت پہ نمایاں ہے احسان صحابہ کا پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا امت پہ نمایاں ہے احسان صحابہ کا پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا ہر ظلم سہا تن پر چھوڑا نہ مگر کلمہ ہر ظلم سہا تن پر چھوڑا نہ مگر کلمہ چھوڑا نہ مگر کلمہ مضبوط چٹانوں سے ایمان صحابہ کا مضبوط چٹانوں سے ایمان صحابہ کا امت پہ نمایاں ہے احسان صحابہ کا پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا جنگوں میں فرشتے بھی نصرت کو اترتے تھے جنگوں میں فرشتے بھی نصرت کو اترتے تھے ہر حال میں رہتا تھا میدان صحابہ کا امت پہ نمایاں ہے احسان صحابہ کا امت پہ نمایاں ہے احسان صحابہ کا پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا علم دی نشانی ہے جدے کول علم ہوئے متکبر نہیں ہوئے گا مغرور نہیں ہوئے گا وڈے بول نہیں بولے گا جدے کول علم ہوئے آکڑ نہیں وکھائے گا جدے کول علم ہوئے ضدی نہیں ہوئے گا جدے کول علم ہوئے بےہودہ باتاں نہیں کرے گا جدے کول علم ہوئے بد اخلاق نہیں ہوئے گا عالم جڑا ہے وہ بے حیا نہیں ہوندا عالم دے اندر غیرت ہوندی ہے عالم دے اندر حیا ہوندی ہے جڑے جڑے بندے کول علم ہوندا ہے اللہ پاک انہوں عزتاں تے دولتاں نصیب فرما دیندا ہے اپنے اندر علم پیدا کر لو اللہ پورے معاشرے نوں ٹھیک کر دے گا لیکن آخر دے اندر میں تواڈے سامنے دو سوال پیش کراں گا دو سوال تسی آپ سوچ لینا ہے سکول گنتی کر لو کنے سکول نے گنتی نہیں ہوندے اکیڈمیاں ہر کسی نے اپنی اپنی بنائی ہوئی نے ٹیوشن سینٹر ہر کسی نے اپنے اپنے بنائے ہوئے نے سکول ہر کسی نے اپنے اپنے بنائے ہوئے نے اے جی دنیاوی تعلیم ہے اے جی دنیاوی تعلیم ہے مینوں دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم حاصل کرنے واسطے کنے سینٹر تے کنیاں اکیڈمیاں تے کنے سکول کھلے ہوئے نے ہے کوئی تھوڑے علاقے کیا سی مسلمان نہیں صحابہ مسلمان سن علم دی ایک بات نازل ہوندی سی جس نبی دا کلمہ صحابہ پڑھدے سن اسے نبی دا کلمہ سی پڑھنے جس اللہ تے ایمان صحابہ رکھ دے سن اسے اللہ تے ایمان ساڈا ہے جس قرآن دے علم دے نال نبی پاک دے فرمان دے علم دے نال صحابہ کرام دے دل تبدیل ہوئے سن اوہی قرآن تے اوہی نبی پاک دا فرمان ساڈے سامنے تلاوت ہوندا ہے اور سانو پتہ چلدا ہے سکول تے اکیڈمیاں تے ٹیوشن سینٹر تے ان گنت نے اپنی اولاد نو نبی دی تعلیم جس پیغمبر دا کلمہ پڑھیا جے اس تعلیم واسطے کنیاں اکیڈمیاں تے کنے ٹیوشن سینٹر تے کنے سکول کھلے ہوئے تھے میں تو نہیں آندا اپنے بچوں نو سکول چھڈا کے تواڈے اپنے دل دی بات ہے تانوں دل کرے تے من لو نہ کرے تواڈا مسئلہ ہے تواڈے اپنے دل دی بات ہے لیکن اے تے کر سکدے ہو 10 سال میٹرک دے پڑھن تک بچہ 60 تو بھی زیادہ کتاباں پڑھ لیندا ہے میں گنتی کیتیاں نے بیٹھ کے تسی شروع کرو سکول دی پلے تو پریپ تو پھر جی پرائمری تو پرائمری نرسری تو
پھر 1 تو پھر 2 تو 10 تک جاؤ 60 تو زیادہ یہ دستے جڑے لکھدا ہے علیحدہ نے یہ جڑے کاپیاں بھردا ہے علیحدہ نے 60 تو زیادہ کتاباں بچہ میٹرک تک تقریباً پڑھ لیندا ہے 60 تو زیادہ کتاباں مینوں دسو جس بچے نے میٹرک تک 60 تو بہتیاں کتاباں دنیا دی پڑھ لیاں نے انہیں قرآن دی ایک کتاب بھی نہیں پڑھی اللہ دی ایک کتاب بھی نہیں پڑھی نبی پاک تے نازل ہون والی ایک کتاب دا بھی ترجمہ نہیں پڑھیا ایک کتاب بھی یاد کرنا تے بڑی دور دی گل انج پڑھ کے بھی ترجمہ نہیں ویکھیا مینوں دسو بچہ با اخلاق ہوئے گا وہ بچہ با ادب ہو گیا وہ بچہ رشوت کدوں ختم ہوئے گی جدوں اس قرآن نو پڑھن گے سود ختم ہوئے گا جدوں اس قرآن نو پڑھن گے حیا کدوں آئے گا غیرت کدوں آئے گی ادب کدوں آئے گا جدوں اس قرآن نو پڑھن گے میں تواڈے اگے لمبی بات نہیں صرف سوال چھڈ کے جا رہے ہوں سکول ان گنت نے اکیڈمیاں ٹیوشن سینٹر ان گنت نے کثیر تعداد وچ نے تے کنے سینٹر نے جتے تعلیم رسول سکھائی جا رہی ہو کنے سینٹر نے چلو میٹرک تک قرآن نہیں پڑھایا میٹرک تک ہو سکتا سی یار 60 کتاباں پڑھا اس تو بہتیاں پڑھا اللہ پڑھن دی توفیق دے تہاڈیاں اولاداں سانو کوئی یہ تے گلا اور اعتراض نہیں لیکن قرآن پڑھاؤ اج تو بعد ذہن بنا کے جاؤ جے میرے پتر میٹرک کر لئیے قرآن دا ترجمہ نہیں پڑھیا تے کچھ بھی نہیں پڑھیا کچھ بھی نہیں پڑھیا میٹرک تو بعد تسی ایف اے تک آ جاؤ ایف اے تک بخاری تے پڑھ لوے جے بخاری نہیں پڑھ سکدا اوے نبی پاک دی سیرت دے اوتے کوئی کتاب تے پڑھ لوے ساڈے نبی دی سیرت کیا سی اور دوسرا میرا سوال یہ لمبا نہ ہو جائے سوال دوسرا میرا سوال تواڈے کول اے وے گزارشاں تواڈے کول سوال اے وے درخواست کر کے سوال اے کر رہا ہوں اس سوال دا جواب مینوں نہیں دینا تسی اپنے آپ نوں اس سوال دا جواب دینا ہے جے کسے کول ہووے تے جمعے تو بعد مینوں دے دیا جے سوال دا جواب میرے عزیزو ساڈیاں بیٹیاں نوں ساڈیاں بھیناں نوں تعلیم دین واسطے یونیورسٹیاں ہیگیاں نے کالج ہیگے نے سکول ہے نے ساڈیاں بیٹیاں نو طہارت تے پاکی دے مسائل دیگر گھریلو مسائل ایسے مسائل جڑے جمعہ وچ واضح بیان نہیں ہو سکدے ایک نوجوان بیٹھے ہوندے نے نوجوان خواتین ہوندیاں نے ایک ادب دا تقاضا ہے تنہائی دے اندر خواتین نو او مسائل دسن واسطے اساں کیا کیا انتظام کیتا ہویا ہے بس یہ سوال ہے تسی اپنے آپ نو بھی جواب دینا ہے دولت بڑی کٹھی کر لیجئے پیسہ بڑا کٹھا کر لیا جے یونیورسٹی لے کے بھی جاندے ہو چھڈ کے بڑی چنگی بات ہے تسی آپ چھڈ کے ہوندے ہو تے آپ لے کے ہوندے تسی تہاڈا سارا معاملہ آپ پاسے چ ہوئے گا تہاڈی دنیا داری تہاڈے تک ہوئے گی میں تہاڈی دنیا داری تے تنقید نہیں کر میں تے بدستہ سوال کر رہے ہاں عرض کر رہے ہاں درخواست کر رہے ہاں کلیاں بیٹھ کے اپنے آپ نو اس سوال دا جواب تسی دے سکدے ہو میں اپنی بیٹی نو سب کچھ سکھایا ہے میں اپنی بیٹی نو آداب تے طہارت تے پاکی پلیدی دے کتنے مسائل سکھائے نے میں اپنی بیٹی نو سیرت صحابیات وچوں کس صحابیہ دی سیرت سکھائی ہے میں اپنی بیٹی نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ ام کلثوم سیدہ زینب سیدہ رقیہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہن انہاں دی سیرت وچوں کس نبی پاک دی بیٹی دی سیرت پڑھائی ہے میں اپنی بیٹی نو نبی پاک دیاں گھر والیاں آپ دی ازواج مطہرات دے وچوں کس نبی پاک دی زوجہ اور آپ دی گھر والی دی سیرت پڑھائی ہے یہ کلیاں بہ کے سوچنا ہے یا اے دے لئی میں کی انتظام کیتا ہے کلیاں نہیں سوچنا ہے تے من حسن القوم پورے پنڈ والےاں نے دے لئی کی انتظام کیتا ہے کلیاں بہ کے سوچ لیا جے تے جواب آ جائے نا تے الحمدللہ آکھیا جے جواب زیرو ہوے نا تے پھر اے دے لئی اج تو ہی کوشش کر دو اج تو ہی ترتیب بنا لو ایسا انتظام ہونا چاہیے علم دے نال معاشرے سنوردے نے علم دے نال برکت آندی ہے اللہ کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے کافی سارے اس بارے واقعات اور بھی بیان ہو سکتے ہیں لیکن وقت نہیں اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین